ہاں پینو، کی کہندے ہو؟ ایہہ جگہ کیسی ہے؟ یہ بہت اچھی ہے۔ ہاں؟ ایہہ بڑی صحیح ہے، ٹھیک ہے۔ ایہہ بہت اچھی جگہ ہے، مال ڈنگر ہے۔ ہاں۔ آپاں پہلے اوہ نال دے شہر چ لٹ مار کر کے گئے سی۔ ہن ایتھے چلیے۔ تینوں پتہ آپاں ہے نوسرباز۔ ہاں۔ آپاں لوکاں نوں وکھانے نیں جھوٹے خواب۔ ہاں۔ تے دیہاڑی لانی ہے تے عید اپنی لنگھ جائے گی، فیر عید توں بعد اللہ کوئی ہور دے گا۔ ہاں، آ ایتھے چلیے۔ ایہہ مال ڈنگر ہے، ایہناں نوں آپاں چل کے لالچ دے کے تے ایہناں دا مال ڈنگر وکوا دینے آں۔ ہیلو بھائی، کدھر ہے؟ او، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ اللہ دا کرم۔ میڈم جی، اترو، کوئی اللہ دا نیک لگدا بندہ مل گیا۔ السلام علیکم جی، السلام علیکم۔ اوئے، ہتھ نہیں ملائی دا کڑیاں نال۔ اور نوندرا ماری دی۔ اوئے، میری گل سن۔ ہاں۔ تینوں نہیں لگ رہیا پتہ اسی افسر آئے آں کراچی توں، ایہہ میری سیکرٹری ہے۔ غلطی ہو گئی جی۔ ایتھے آ، ایتھے آ۔ گل سن۔ ہاں جی۔ تہاڈے اس علاقے دے وچ، ہاں، آ ساڈا موبائل دے اتے ڈیٹا آ گیا تہاڈا۔ اچھا۔ ایتھے لان لگیا سی جاز دا کھمبا، آ جیہڑی جگہ، ہاں، ایتھے سگنل آ رہے نیں جاز دے۔ صحیح۔ تے آ جگہ کیندی، اسی اس بندے نوں ملنا۔ ایہہ جگہ میرے کزن دی ہے۔ کزن دی، مطلب مسیر دی؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ایہہ پنڈاں چ مسیر آہندے نا میڈم جی، یہ مسیر کہتے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں جی، ہاں جی، ایہہ اردو سمجھدے نا، کراچی دی خاتون ہے۔ اچھا، اچھا جی۔ ایہہ میری سیکرٹری ہے۔ اچھا، اچھا۔ اچھا، جس علاقے دے وچ سگنل آ جاون نا، کھمبے دی جگہ مل جاوے، ہاں، سانوں ساڈی کمپنی دس دیندی ہے۔ اچھا۔ اسی اوہناں نوں لکھاں تے کروڑاں روپیہ دینے آں۔ جس بندے دی جگہ تے آ جاندے نا سگنل، اچھا۔ اللہ دے بندے، اسی کمپنی دے بندے آں۔ اچھا۔ آہ ویکھو، ایہہ، ہاں۔ ایہہ تہاڈی جگہ؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ نقشہ نال لے کے آئے بڑی دوروں پچھ پچھا کے۔ اچھا۔ آہ جس بندے دی جگہ ہے، اوہنوں بلاؤ، اسی لکھاں کروڑاں روپیہ دیاں گے۔ لکھاں کروڑاں؟ ہاں جی۔ تسی وی کمائی کرنا چاہندے ہو؟ ہاں جی، ہاں جی، جے اگر اوہناں دے نال تہانوں میں ملاواں، ہاں جی، تے وچوں مینوں کتنے دیسو؟ دسو جی۔ تہانوں وی دیاں گے، لکھ دیاں گے۔ ٹھیک ہو گیا۔ میڈم دا کہن دا مقصد ایہہ ہے سیکرٹری دا، اچھا، کہ اس بجٹ دے وچوں تہانوں لکھ روپیہ کمیشن دتا جائے گا۔ ٹھیک ہو گیا، آ جاؤ، تہاڈی اوہناں دے نال ملاقات کرائیے۔ ایتھے نیڑے ہی نوں؟ ایتھے نیڑے نیں، آ سامنے بیٹھے نیں۔ آ جاؤ، آ جاؤ، چلیے، مال ڈنگر اوہناں دا۔ چابی کڈھ لو سکوٹر دی۔ اوئے، ایتھوں چوری ہو جاندی؟ ہاں، علاقہ بہت گندا ہے۔ اچھا جی۔ ہاں، آ جاؤ۔ Okay, okay. پٹھے تے شکیرا میں پا دتے نیں ڈنگراں نوں، آندے پئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او، السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ بہو، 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 ایں پاسے ہو۔ آ چٹکی ہے کہ پراہنے لئی ونا نال؟ اوئے کالی ماں دیو کالیو بچیو، میرا دل تاں کردا ڈانگ تہاڈے سر چ ماراں۔ تہانوں پتہ نہیں کراچی چوں افسر آئے نیں۔ اچھا۔ تے جیہڑی آ ساری جگہ ہے، ہاں، ایہہ تہاڈی بڑی قیمتی ہے، کروڑاں پتی ہو جاسو، ارباں پتی۔ اچھا، کروڑاں پتی۔ ہاں۔ ایہہ تینوں کیویں پتہ لگا؟ ہاں جی، ہاں جی۔ کروڑاں پتی، ارباں پتی ہو جاسو۔ اچھا جی۔ ہاں جی۔ او تم وی بہو یار، تم وی بہو۔ آ میری گل سنو جی، ایتھے آؤ تسی میرے کول ذرا، ایتھے بہو۔ ہاں جی۔ او بھائی، میری سنو گل۔ ہاں جی۔ اسی کراچی شہر توں آئے آں، افسر آں، ہاں جی۔ حکومت دے نمائندے آں۔ تہاڈی آ جیہڑی جگہ، ایہہ اوتھے سانوں کمپنی دے دسیا اوہناں، اچھا، کہ آہ تہاڈی جگہ دے اتے جاز دا کھمبا لان لگا۔ آہ تہاڈی ارباں کھرباں دی جگہ کرائے تے لواں گے۔ اچھا۔ ارباں دی؟ ارباں کھرباں دی تے ایڈوانس we دیواں گے۔ اچھا۔ لیکن اک شرط ہے۔ ہاں جی۔ ایہہ پتہ نہیں من سکدے نیں کہ نہیں۔ منساں اے، شرط تیری منساں اے۔ کیونکہ لکھاں کروڑاں چھڈ دے گل۔ کی کم کردے او؟ ویکھے وی نہیں ہونے۔ اسی زمیندارا کرنے آں، مال ڈنگر وی ہے، زمیندارا وی کرنے آں۔ تسی کدے لکھاں کروڑاں ویکھے وی نہیں ہونے۔ تسی ایتھے مجھاں گاواں چ رہندے، تہانوں کی پتہ؟ تہانوں ارباں کھرباں پیسے ملن گے۔ میڈم جی، تہاڈے کہن دا کی مقصد ہے؟ اسی تے پہلی دفعہ اتنے پیسے سن رہے آں۔ میں تاں کدی 5000 توں اتے وی کدے نہیں گیا، پتہ نہیں تاں ہوندے کتنے کئی نیں۔ او پاگلو، افسراں کول گلاں ایہو جہی نہیں کریندیاں ہوندیاں، او کہندے بھکھے ننگے نیں تاں۔ اچھا۔ او مسیرو، جو ہی سوچ رہیا نا، میں تہاڈے فائدے دا سوچ رہیا۔ سمجھ آئی نہیں؟ تسی ساری عمر پھوڑے نہ مریسو، ارباں تے کھرباں پتی ہو جاسو۔ اچھا، ارباں تے کھرباں پتی۔ ہاں۔ او بھائی، میری سنو گل۔ ہاں جی۔ آ جیہڑا تسی ایتھے گند گند پایا ہے نا، ایہہ گند دے لکھاں کروڑاں نہیں ملنے۔ ہور کیہدے ملنے نیں؟ ایہہ مال مول ایتھوں ویچو، کھرلیاں شرلیاں ویچ دیو۔ اچھا۔ ہاں جی، سن لو، 20 لکھ روپیہ دیوے گی کمپنی تہانوں ہر مہینے۔ اچھا۔ کنا؟ 20 لکھ روپیہ؟ ہاں جی، منہ ٹڈے جاندے نیں 20 لکھ دا سن کے۔ لیکن اک شرط ہے۔ کیہڑی؟ پہلی پیمنٹ 20 لکھ جیہڑا ایتھے خرچہ ہونا نا، بلڈنگ بننی، ہاں جی، اوندا خرچہ تسی کرنا ہے۔ جے کر سکدے جے تے آمدنی تہاڈی ساری زندگی دی، آن والیاں نسلاں وی تہاڈیاں کھان گیاں۔ او باؤ، ڈنگر ڈنگر جیہڑے وی نیں سارے پرا پھوک۔ ہاں، ایہہ پھوکنے پیسن بھائی تہانوں۔ ساریاں ٹینشناں ختم ہو جان گیاں۔ ہاں جی۔ سارے ڈنگر پھوک چا پہلے مہینے دا خرچہ کر لینے، پچھے 20 لکھ باہ کے۔ ہاں جی، ایہہ بلاں دا خرچہ کرنا تسی۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اسی کرنے آں۔ کنا خرچہ، کنا خرچہ؟ خرچہ 20 لکھ روپیہ ایڈوانس دینا، مال ڈنگر ویچن، ایتھے صفائیاں، فرشاں، ٹائلاں لگ جان گیاں۔ صحیح۔ ایتھے بڑے بڑے بور ہو جان گے، ایتھے پانی ترکائے جان گے، ایتھے کمپنیاں وزٹ کرن گیاں، لمے لمے کھمبے لگن گے جاز دے۔ اللہ دے بندیو، ساریاں کمپنیاں دے سگنل۔ ہاں جی، ساریاں کمپنیاں دے سگنل تہاڈے گھروں نکلن گے۔ ہاں جی۔ محل بن جاسن۔ میں نا، محلاں دی خاطر تاں مینوں پیر ہی گڈنے پئے تے میں گڈساں۔ ہاں، دور، دور، دور۔ ایہہ میری سیکرٹری ہے۔ اچھا، اچھا۔ ہاں، ایہناں نال نہیں بدتمیزی کرنی، نہیں تے نشان نہیں تہاڈے کرنے۔ نہیں، نہیں، اسی کرنے آں۔ اچھا، تسی مینوں دسو ذرا۔ ہاں جی۔ ہاں، میڈم جی لکھو ذرا، ایہناں دا ناں لکھو۔ تسی ویچن واسطے تیار جے؟ ہاں جی۔ کیونکہ میں شرط شرائط لکھ کے تے اگاں کمپنی نوں بھیجنی ہے۔ ہاں، دسو نا۔ تیرا ناں کی؟ توں وڈا ہے؟ ہاں جی۔ ناں کی تیرا؟ میرا ناں شکورا۔ شکورا۔ ہاں، ٹھیک ہے جی، شکورا۔ اچھا۔ تیرا ناں کی ہے؟ یاد کر لواں میرا ناں، مینوں لگدا کہ میرا ناں رنگیلڑ ماہی ہے۔ ہاں، رنگیلا نہیں ہوندا، رنگیلا فلم سٹار۔ رنگیلڑ ماہی اوہناں نسل وچوں ہے۔ اوہی اوہ۔ ہاں، تیرا ناں کی ہے؟ میرا ناں میرے چیتا ہی کوئی نہیں، مینوں تاں پتہ ہی کوئی نہیں میرا ناں کی رکھیا نے، یاد کر لواں۔ دھندلا، دھندلا لکھ چا، دھندلا۔ دھندلا جی، دھندلا، واہ۔ ایہہ ایہناں دے بھلا میڈم جی، ایہہ میڈم جی، ایہناں دے منہ دے حساب نال ایہناں دا ناں لکھ لو۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈا ناں چٹکی؟ میرا ناں تہانوں پتہ تاں ہے، مڑ دسیا رہا ہے۔ ایہہ جی چٹکی ایندا ناں ہے۔ ایتھوں دا پہلوان آں میں۔ اچھا جی، گل سنو میری۔ ہاں جی۔ اسی بیٹھے آں ایتھے۔ ہاں جی۔ تسی مال ڈنگر جیہڑا اوہ ویچ کے تے دستی آؤ۔ ٹھیک ہو۔ اسی ایتھے بیٹھے، تہاڈا اج ہی کم مکا کے جانے آں۔ میں اک تے کٹی نہیں رہن دینی۔ میں تینوں دس لواں۔ اکھرانیاں ویچ۔ اوئے بھائی، نسلاں۔ اکھرانیاں تے میں اگ لا چھڈنی۔ جاؤ، جاؤ بھائی جی، نال جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ہاں۔ ویچو، ویچو۔ واہ شوکی، کی توں گیم کھیڈی ہے، ہن سارا کجھ اپنا۔ اوئے اللہ دی ایہہ بندی اے، اگوں آ رہی عید سر تے ہے۔ تے کوئی شاپنگاں کراں گے، کوئی گڈیاں مڈیاں لواں گے۔ ایہو جیہے جنی دیر تک بیوقوف لوک زندہ نوں، ساڈے ورگے بندے بھکھے نہیں مردے۔ آہ پینٹاں شرٹاں دا فائدہ چکنا نا۔ سمجھ آ گئی؟ ایہہ پینڈو نوں، ایہناں نوں لکھاں دے خواب وکھائے نوں، ہنے مال ڈنگر ویچ کے واپس آئے۔ ہاں، ایہہ وی بس۔ تے گل سن میری، سدھی فلائٹ آپاں کرانی کراچی دی۔ ہاں، ٹھیک ہے۔ فیر اپنی جانو نوں شاپنگ کراواں گا۔ اوہناں نوں میں دسیا سیکرٹری، توں تے میری جانو ہوئی نا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں جی۔ چٹکی، تیرا ساری زندگی احسان نہیں ساتھوں لہندا۔ آہ جیہڑے لکھاں کروڑاں دے خواب سانوں وکھائے چا۔ لکھاں کروڑاں دی گل نہ کرو۔ تسی آہ مال ہنے پھوکو تے جیہڑا نا ایہہ قصائی چوہدری لومبوڑ، اوہنوں سارا مال دیو تے آودا جنڈا چھڈاؤ تے پیسے جمع کراؤ تے ایتھے کھمبا لواؤ۔ اگاں بننا جا، اوہ لومبڑ قصائی نوں سد کے لایا۔ میں ہنے لایا۔ جلدی آویں، جلدی، جلدی، جلدی۔ بھج کے جا، بھج۔ نکل، نکل۔ ایہہ لکھاں کروڑاں پتی وار۔ ہاں، سارے ڈھور آ ویچ۔ ویچنے نیں۔ ایہہ گنے نا اپنے ہین کتنے؟ اک، دو، چار، پنج، چھ، ست، اٹھ، نو۔ ہیرے نیں۔ ہاں، گدھے وی کھڑی، دو، دو۔ آ قصائی صاحب، ایتھے کھلو، میں مسیراں نوں سدنا۔ پراں اوئے، قصائی آ گیا۔ آ لومبڑ قصائی آ گیا، آ جاؤ، آ جاؤ۔ السلام علیکم۔ ہاں جی، وعلیکم السلام۔ ہاں جی۔ آ ڈنگر یار وچ۔ ہاں بھائی، آ قصائی آیا کھڑا اے تے آ ویکھ نا ڈھور کھلوتے۔ ہاں جی۔ ایہہ سکھانے تے وی، ایہہ وی کھلوتے نیں۔ اچھا۔ ایہہ اساں 25 لکھ روپیہ لینا ای ایہناں دا۔ ایہہ 25 لکھ نہیں، 24 لکھ روپیہ میں ایہناں نوں دینا سارا۔ یار نا، ایہہ 25 لکھ دے۔ آ چپ کرو، چپ کرو۔ 20 اودے دینا نیں۔ ہاں۔ ہاں جی۔ صاحباں نوں۔ ہاں۔ تے 4 لکھ تہانوں موڑ وی بچدا پیا۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ 4 لکھ روپیہ۔ ہاں جی، 4 لکھ پورا بچنا ہے۔ اچھا۔ چلو پیسے لائے ایندے کول تے ڈنگر ایہناں نوں چھڈ کیویں؟ ایہہ ڈنگر ایتھے ہی کھلے رہن دیو۔ ہاں۔ ایہنوں میں لے جانا۔ 4 لکھ، اودوں تہاڈے پیسے لے آؤنا، 24 لکھ دمی ٹرک چ لدا چھڈیسی۔ چلو ٹھیک ہے۔ میں آپ تہاڈے نال جاساں، تہاڈے تے بے اعتباری ہے۔ چلو۔ نہیں، نہیں، توں نہیں جانا، مسیر جاسی، جا مسیر توں۔ جا، جا۔ مسیر جاسی۔ یار، 24 لکھ دے وچ 4 لکھ وی بچ جاسی۔ ہاں۔ تے ایتھے کھمبے۔ کھمبے۔ جے دا تاں یار، ایتھے کوٹھیاں پا دینیاں۔ ہور کی ہے؟ کوٹھیاں، کوٹھیاں۔ ہنے آ رہے نیں پاگل، کتوں نہ کتوں پیسے بندوبست کر کے آپاں نوں ادھر لے۔ السلام علیکم جی۔ او وعلیکم السلام۔ ہاں جی بھائی جی۔ او کی بنایا جے بھائی؟ کمپنی دے پچھوں فون آ رہے، نہیں تسی دینی نا جگہ، اسی نال دے پنڈ چلے آں۔ نہیں، ڈنگر ویچ دتے سارے۔ ویچ دتے جے؟ بھائی کول پیسے لون گیا ساڈا مسیر۔ پیسے مسیر چٹکی لون گیا، آ جاندا ہے۔ السلام علیکم۔ آ آیا کھلوتا ای۔ او وعلیکم السلام، ہاں جی۔ آ پورا 20 لکھ روپیہ ہے۔ ہاں، پورا 20 لکھ ہے۔ ہاں، گن لو، تے 4 لکھ اس کارا کیتا بھئی جس ڈنگر لدے، اس تینوں پہلے دیساں، پچھے ڈنگر لدے۔ او وی لے لیساں، چپ کر۔ آ تہاڈا آ گیا 20 لکھ روپیہ ایڈوانس۔ ہن ویکھیں، تہاڈے محل، بنگلے، ہر چیز بن جائے گی۔ میں سکوٹر وی لینا ایہنے پہلے۔ ہاں جی، سمجھ آ گئی ہے؟ بڑی سمجھ آئی۔ ایتھے صفائیاں تسی کرنیاں، رات 12 بجے ٹرالے آن گے۔ اچھا۔ ٹھیک ہے، کیوں بھئی چٹکی؟ ہاں۔ او توں ساڈا اپنا بندہ ایتھے اتے آ، اللہ دیا بندیا۔ واہ مسیرے واہ۔ اوہ انہاں نال بڑا اچھا انہاں نے کم کیتا تے انہاں نے نیکی کیتی۔ نیکی، نیکی میاں۔ بڑا نیک پتر ہے، بڑا نیک۔ اینوں وی عید تے کپڑے جتی لے کے دینے جے۔ لے ہن پیمنٹ گئی ہو، اسی چلے آں، کیونکہ کمپنی نوں جا کے اوتھے سائن انگوٹھے تہاڈے کرانے نوں، تاکہ رات نوں ایتھے مال لوے۔ دل نہ کرو، اللہ دا۔ چلو میڈم جی۔ ہاں جی۔ ہاں، چلو جی، اوکے جی۔ جلدی۔ اوکے، اوکے، اوکے۔ آ جاؤ، آ جاؤ میڈم جی، آ جاؤ۔ چنگا، السلام علیکم۔ ایتھے بہو، چولاں جیہا۔ ایہدا مینوں سراندی بہن دیو، ایتھے بہو جی، بہو، سراندی بہو، توں ایتھے بہو، میں پابندی بہنا۔ ویکھ لے، تہاڈے کڈا کم کیتا۔ بڑا وڈا کم۔ ساری عمر تسی مینوں گھر نہیں وڑن دتا۔ اوئے ہوئے ہوئے۔ تے ویکھ لے، ہن میں تہانوں کروڑ پتی کر دتا۔ ایتھے کھمبے لگسن۔ ایتھے واش روم اک تینوں ہی بنا دینا، توں اوہدے بس پورا۔ چار جنے۔ ہاں۔ لکھ تیرا، لکھ تیرا تے لکھ تیرا تے لکھ میرا۔ او لکھ روپیہ اللہ دے بندے لا لئی، گل کیہڑی کیتی ہے؟ بتھیرے ساڈا۔ ہاں، ٹھیک ہے۔ ہن لکھ لینا ای؟ نہ، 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 جیسے لکھ وپاری۔ لے لا۔ نہ۔ ہن نہیں لو۔ ہن نہیں لؤں میں لکھ۔ تو تے بڑا کم کیتا مسیرا ساڈا۔ کیوں نہیں؟ لکھ تینوں وی دتا ہے۔ توں وی آدھی عید کر، اسی وی کر لیساں عید وی۔ اسی وی 3 لکھ۔ کھمبا وی دھمی لگ جاسی۔ چس بن گئی ہے، چس۔ بڑی چس کر چھڑی تو تاں۔ ہاں، دھمی آپاں کرا مرا کے نا۔ ساری چپا، چپا۔ ہاں۔ او 20 لکھ روپیہ جیہڑا میں تینوں دتا سی، ہاں۔ او دے دتا ای اگاں؟ او میں صاحب نوں دے دتا۔ او تاں وگ گئے۔ او تے باقی کیہڑا 4 لکھ روپیہ دینا۔ ہاں۔ اوہدے نال اک بری خبر وی ہے۔ او کی؟ اے او کراچی دے نہیں ہیگے سن۔ اچھا۔ او ہیگے سن بصیر پور دے۔ اچھا۔ انہاں پچھوں دو تن مجھاں ہور ویچیاں نے۔ ہلا۔ انہاں نال وی ٹھگی کیتی انہاں۔ ہلا۔ او ہن اوتھے جیل وچ پئے، او تے بڑے ڈرامے باز، ٹھگ باز ہیگے سن۔ تے مڑ اسی لٹے گئے۔ ہاں۔ ایسی مزید فنی ویڈیوز دیکھنے کے لیے ہمارے چینل بھٹی دا ڈیرہ کو سبسکرائب کریں۔ شکریہ۔